مصطفیٰ دا صدقے سب سے ہوتے رحمت فرد عزیزان گرامی توجہ محفل میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم حضور دے دیوانے بیٹھے ہوئے اللہ دی پال نبی دے درد غلام ہوئے میں اپنے پھرامہ کو یہ بھی عرض کرے سا اس جگہ دا نام سارے بزرگاں رکھا ہی حاجی پر ایویں ہی ایک علاقہ ہے ہیڈ محمد آلے دنال مسی پپلی اتا زیادہ تعداد دے وچ کالرو برادری تے کھیڑا برادری جی میں ایتھا جس گھر دے وچ لگے ونجو نا امیر غریب والی گال نہیں ہوتی کیونکہ اتھا حضور دی بارگاہ دے وچ اتھا حاضر تھی من دے باستے کوئی امیری تے غریبی درکار نہیں ہوتا بلکہ نیت درکار ہوتی جہاں جنہ دے دل دے وچ محبت پروردگار ضرور کر منوادی فرما چھوڑے تھے الحمدللہ ثم الحمدللہ ہر گھر دے وچ الحمدللہ حاجی موجود ہے ایویں ہی بالکل سارے بزرگ حضرت قبلہ غلام اکبر شاہ صاحب رحمت اللہ پیر جگہ دے گھوٹ دعا جو فرمائی ہے نا علاقہ ہے آج بھی موجود ہے اس علاقے دے ہر گھر دے وچ حافظ موجود میں کوئی ٹکٹ جا ویزا لمامن دی لوڈ کو نہ ہو سی کوئی ایچھا ایریا نہیں میرے سیندہ بیٹھا چاہتا بھائی کرایہ بہت زیادہ ہے تُسا کہیں کل پوچھ سنگ دے ہی مسی پپلی دا علاقہ ہے بیا اتنا میرے بزرگ حضرت قبلہ غلام اکبر شاہ صاحب رحمت اللہ علیہ نے یقیناً اتنا اعلان جو فربل کے حضرت نور عالم شاہ صاحب رحمت اللہ علیہ نے سادے پردادہ جی نے اتنا دعا جو فرمائی ہے الحمدللہ ثم الحمدللہ انہاں دی دعا دی برکت نال آج بھی ہر گھر دے وچ حافظ عزیزان گرامی اولیاء دی دعا مقبول دعا یار جنہوں نے اپنا رزق مال جائیداد آل اولاد اپنا حضور دی سے حرود حکم دے ہوتے نچھاور کر چھوڑے نا سچے دل دے نالا تھا بیٹا وانوتا کوئی پریشانی دا معاملہ نہیں ہوتا بلکہ ہوتا برکتاں دا رحمتاں دا نزول ہوتا رضوی تیرے جان نثار رضوی تیرے جان نثار عزیزان گرامی توجہ فرمائے سے میں عرض کرنا چاہنا حضور دے دیوانے بیٹھے ہوئے اللہ دی پال نبی دے نوکر بیٹھے ہوئے اجن میں محفل میلاد النبی جو میں جناب دے سامنے سبق سنانا چاہنا اجن اس متعلق میں گفتگو شروع بھی نہیں کی تھی